اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد جڑا کلمہ رسول دا پڑھدا ہے ولایت علی دی گواہی دیندے انہاں تے واجب بولنا حیدری جتھے اج تائیں نہیں دارین گئی جتھے اج تائیں نہیں دارین گئی جتھے اج تائیں نہیں دارین گئی اتھے میم گئی اتھے عین گئی سانجیو دوارے بچڑے جیوان اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد جتھے اج تائیں دارین گئی جتھے اج تائیں دارین گئی اتھے میم گئی اتھے عین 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 گئی جتھے جبرائیل تے پر چڑھ دے جتھے جبرائیل تے پر چڑھ دے اتھے سونے دی نالین گئی ماشاءاللہ حیدری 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 جتھے جبرائیل دے پر سڑ دے کوڑے منہ والے تو آدھا محمد میرے جی ہے جتھے جبرائیل دے پر سڑ دے اتھے سوہنے دی نالیں جنہ جنہ بندیاں نو ماواں نادے علی پڑھ کے دودھ پوایا اپنی آواز دی طاقت باڈی چا کٹھی کرو میں شعر پڑھ شعر دی آخری سطر تے تواڈی آواز پکی شاہ مردان کالا باغ تک نہ ونجے تے میں پنے ہی نہیں محمد کی عظیم مجمع شعر میں پڑھنا چاہنا حضرت ابو طالب علیہ السلام دی سبحان بے قدریاں لوگا نہیں پہ پڑھدا ذہن تیار ہو میں چلو ایک سطر پڑھ دے ماں چونکہ پڑھا لکھا مجمع ہے مکے دے مشرک جس ہستی کو اپنی امانتہ رکھن اس امین دنائے محمد مصطفیٰ نہیں توجہ نہیں فرما مسلمان نہیں مسلمان نہیں مشرک کافر مکے کے مشرک اور کافر جس امین کو اپنی امانتہ رکھن اس امین دنائے محمد مصطفیٰ اور جس کو اللہ محمد جیسی امانت رکھے اس امین دنائے حضرت ابو طالب نثار دے مولا زندگی کرے عزیز اللہ خان دے مولا درجات بلند فرمائے اس خاندان نو محمد دی وسطیں رکھے تون وسطیں رکھے عظیم مجمع ذہن تیار ہونے متی ملنگ تعلق اپنی جاتے ذاکری اپنی جاتے یاد رکھو جڑا بندہ بندیاں دی ٹیک لیندا ہے تے امام حسین دی ٹیک نہیں لیندا 36 ضلع چ دا پیو کوئی بڑے چبل دنیا تے آ گئے امام حسین دے ذکر میں تماشا بن برباد ہو ویسے نو بندے یاد رکھو بھاویں او پڑھن والے
بامیوں سننا جڑا زینب دے برا نال دھوکہ کردا ہے برباد ہوا بچ جاؤ اپنی زندگیاں بچا لو قبر چ وینا نے سونے بن کے ونجو عظیم مجمع ہے بڑی مدت ہو گئی تے پڑھ دے لیکن آج دی مجلس دا ماحول ہی عجیب جس شعر دی خاطر میں جناب نو تکلیف دیتی تیاری کرائے بھائی رعایت نہیں انصاف بے قدریں لوگ نہیں پہ پڑھدا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد جے پالیا نبی شکلین ہوئے جے پالیا نبی شکلین ہوئے جے پالیا نبی شکلین ہوئے جنو سیدہ کونین ہوئے جنو سیدہ جناب حضرت ابو طالب دینو کونین تیاری کر لو بھائی کوئی بندہ کنجوسی نہ کرے